24 मुहर्रम मांगिए मजलिस है, इल्तमास गुजार हूं कि सारा दिन मजलिस उसी तरह तो चार किबला लामा आबद अली आबद साहब और ठीक चार तो पन जैदुल हसन जैदी साहब के बेटे लामा सैयद अली रजा जैदी साहब खिताब फरमाएंगे। यकम तो पांच सफर खमसम जैनबिया इमाम बारगाह इमाम शैया महला ख्वाजगान इच मजलिस ज़ाबर बहुत सी जिस लामा सैयद आकल रजा जैदी साहब और अलामा जैगम अब्बास मुश्तबाई साहब खिताब फरमाएंगे। बाबा सैयद काशिफ शाह साहब दुआ का हुक्म दे रहे हैं, मैनु करानी का पुत्र हुक्म दिते सैदा ने दुआ फरमाओ इस सैन की जोड़ी का सदका जिन्हों के जनाजे बरामद हो सैयदादिन मालिक जिंदगी तंदुरुस्ती मातमी फरजान दता फरमाओ। पीरो मुर्शद शहन शाह विक्रम साहेब मखदूम बाबा सैयद अली नकी कंग साहब आके मुसाफर शाम सहन लुटी हुई सहन अली बादशाह दी रुली हुई सहन ओ सहन दे पुत्रां दे जनाजे बरामद कराओ। इबादत अपनी बारगाह कबूल फरमा शब्बेदारी इबादत शुमार फरमा वालियान का सफियादा ते बह के जिक्र अदा जिक्र वेला समात फरमा अपनी बारगाह कबूल फरमा बनियान दे पुर खलूस ते डब छाए अपनी बारगाह कबूल फरमा अब सोने शाह जी नु पुत्रां बिरावन अल आबाद शाद फरमा बनी मजलिस दे मरहूमीन दे दर्जात बुलंद फरमा इस गारे च हमेशा रहन अली रहमत दा नज़ूल फरमा करीम आलम मोमिनीन दी नस्ल आबाद फरमा आज़ादारी दा सिलसिला सोने शाह जी दी नस्ल च मुंतकिल फरमा वास्ते ही अपनी रबूबियत दा साडे वारस दा ज़हूर जल फरमा ओनी देर ना उठाए जिनी देर तेरा वली अली नाराज़ी हो जाए। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद व जिल फरज आल मुहम्मद नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी हुसैनियत यजीदियत बर मोहम्मद वाले मोहम्मद बुलंद तर सलावत आवाज थोड़ा ज्यादा करो सद नशीन महफिल जेरे की सावज है नज़ुले आयत खल अता मुखदरात इस्मत साइन सुल्ताना इदारायन इस्मत दिलाओ महदूद ममलकत दी मलका जिस बीबी दी पाक और दल कबूसाई ने तो खल्लस सानी जहर है मुअज्जमा दी जात इक दस्ते अखी नूट के उच्ची आवाज नाल सलवात पढ़ो सलवात गुनामा दी मुआफी दा बेहतरीन जरिया है बुलंद आवाज नाल सलवात पढ़ो बादशाह दी माशाल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह हे अलियल अज़ीम बिस्मिल्लाहिर रहमान रहीम कुरान इब्तिदाउ ते सलावत सुभान अल्लाह वल हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर अस्सलातु वस्सलाम सैयद उम्मीये
مکی ال مدنی سونے نبی دی ذات تے سونی صلوات بی بی آندے آج وچ بازار سکیفے دے جس انتظار چ بیٹھے ہر شاید بے نیاز ہو کے سادات گرے سادات شاید بھائی بڑا بڑا جملہ آکھیا اعلان کر دے اونا شہزادگان دی شہادت تے جنہ دی میت تے ماں وہن نہیں کی او جڑی ماں نہیں رنی مومن تے رومن ماں تے صدقہ بنا کے ٹورے چاچا جڑی شاید صدقہ کر دیتی ونجے او دا خیال نہیں کریں گا ساڑھے تے سردار ہیں رئیس العرب دے بیٹے عبداللہ تو وڈا اللہ دی کائنات وچ رئیس کو رئیس سردار دے بیٹے کسے غریب دا جنازہ ہوئے نا شاہ جی او دے نال رون نال تھوڑے ہوئے لوگاں دی تعداد وے کے لوگ اندازہ کر دے مرن والا کوئی غریب ہے کسے امیر دا جنازہ ہوئے تے رون والے ڈھیر سارے ہوئے پچھن دی لوڑ نہیں پوندی بندے آندے نے بھائی کوئی چنگے گھر دا بندہ ہی کوئی امیر بندہ ہی جدا میت چوی پائے چاچا جنہ دی میں کہانی پہ پڑھتا ہوں نہ تو ودہ رئیس کائنات اچھ کوئی تھکے ضرور ہو لیکن اتنے بھی تھکے نہیں تسی جوڑی دے گا میں چاہائے نہ کر سکتا میں بسم اللہ کرا علی دی دی رنی ہے تیرو کیا دیے آج ویچ بازار سکیفے دے تے پہلے بین دا مال ازماتا تیری نسل دے شامی میں بسم اللہ کرا بی بی آدھیے تیری نسل دے شامی دشمن ہے نہ تو اپنے پتار بچا کیا بات ہے یار بسم اللہ کرا شالا بیڑا نو خڑاڑے نصیب بابا جی میں نوکرم لب دفعہ کبھی بھی آدھیے تیڑی نسل دے شامی آیا دشمن ہے نہ تو اپنے پتار بچا کدی کوئی بندہ آئے کریں دنی مریا بھی بھی آدھیے تیڑی نسل دے شامی دشمن ہے نہ تو اپنے پتار رو رو کے بعد یاد یہ مکروز کا سال اٹھارہ دی تے آج بین تو کراز چواچا میڈے گردہ ترکا حاضر ہے اکبر دے ایواز پہار واہ بھائی بڑا سونا استقبال کیتا جی جا ہاتھ نہ جوڑو میں نو کہہ رہا علی دی دی جوڑی نو سجا کے حسین دے سامنے آئی این بیرا دے گالچ میری سائن پائی پائی بیرا دی داڑی تے زہرا دی جائی بو سڑی تے وین کر گیا دنے آج ویچ بازار سکیفے دے تے پہلے بین دا مال زماچا تیڑی نسل دے شامی دشمن ہے نہ تو اپنے پتار بچاچا مکروز کا سال اٹھارہ دی تے آج بین تو کراز چواچا بی بی آدھیا میڈے گردہ ترکا حاضر ہے اکبر دے ایواز اللہ یار ساری رات دی تھکی ہوئی قوم ایڈی سونی بابا جی ہائی کی تھی جے میں ہون اونو محمد زین تو لگتے چونکہ بانی مجلس دی شاید بھائی سال دی محنت ہے میرا دل چاہتا ہے میں ہر شاید خیال چھوڑ کے جو کچھ میرے سینے چ جوڑی دا دکھ موجود ہے نا میں تھوڑے زینہ تک پہنچاواں اگر تھکو نہیں تے میں تمہید ایک گل کراں اتنا ضرور روئے جو شام علی ملکہ ساڈے حق کے چراغ لا
نوجوان سونی ہائی کیتی ائی انشاءاللہ بیڑا نصیب ہوے ایک گل ذہن وچ رکھے انہاں شہزادیاں دا مصائب جنہاں دی ماں جنازے تے رندی نہیں اتنی مکان ضرور ہونی چاہیے جو بقی علی سائن ساڈے حق وچ دعا میں بسم اللہ کراں تواڈیاں دیاں تے پردے سلامت ہون بڑے عظیم مددگار مالک شفائے کاملہ تعالی دو محرم نو حسین کربلا دے بننے تے پہنچے ٹھکانہ مقصد نہیں چونکہ جملے کچھ ضروری ہوندے نے کچھ مضمونا دے پاچے بادشاہ حسین نے 12 مربع میل دا علاقہ خرید کیتا 60,000 دینار سڈ ماری نے عباس جی فخر الیاس غازی لایا 60,000 دینار جگیر انتقال کر گئی بیجن عباس 60,000 دینار لے کے ستنے قدم تے گئے علی دی دھی دے سر تو چادر لے کے گل چلے پئی بی بی علی عباس جی مخدومہ 60,000 حسین دا چا کی نہ تو کربلا دی جگیر اچ آدم میرے ہی پوا دے روسے اتنا جتنا میری سائن نو قبول ہے اگر تم عید طبیعت جڑ گئی تے ماتم کریں گا ویسے میں بسم اللہ کراں 30,000 مہینے دیاں 30,000 حسین دلائے ول جگیر انتقال کرا دیکھنا چاہنا کیڑا بندہ جڑا شیعہ ماں دی جھولی اچ پلیا تے ہائے نہ کرے حسین فرمایا اماں دی جائیے جڑے میرے پیسے نے تیرے پیسے نے بی بی رو کیا دی حسین کربلا اچ اد پوا لے شام چ دل ہوئیوں تے قران پڑھی نے تے نام کیا بات ہے یار بزرگ زادار بیٹھے میں بسم اللہ کراں بتول دیاں دی انجا حق ہائے کرے علی دیاں جائیاں راضی بی بی ادی حسین کربلا چد پوا لے حوصلے نال بھائی جان کربلا چد پوا لے شام وچ دل ہوئیوں تے قران پڑھی نے کنا پڑھی 30,000 بھین دا لے کے نوجوان تیری اکھ چ آون والی ہنس دی قسم ہے 30,000 حسین دا لے کے شاید بھائی زندگی دا راز ہوے عباس 60,000 دینار لے کے ٹرے یہر میں قدم تے پہنچے تے حسین سڈ ماری عالیہ اد جو دیندی پئی ہے اے جگیر نام کے تے لکھوانی آئی ادی جگیر میں اپنے پتر دے نام لکھواواں ادی جگیر تیرے آون دے نام لکھواواں جملہ سماعت فرمایا میں بسم اللہ کراں انج بیرا دے گل چ مہی پائیاں اس تے داڑھی تے بوسا دے کے دی کربلا وچ وی یاد تیرا تے اد میرا اکبر وچ وی یاد تیرا واہ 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 او نہ تھکنا لکھو مو توڑیاں دیاں دے پردے سلامت ہوویں علی دیاں جائیاں توڑے حق وچ راج میں بسم اللہ کراں کربلا وچ وی یاد تیرا آدم اے زینب دا اکبر وچ وی یاد تیرا آدم اے علیہ دا پتر تیرے پالیا میں ہے اے جگیر اکبر دے نامے لکھا چھوڑ اگلا جملہ اے جنا ماتمیا سینہ زنی کرنی ہے ستمے قدم تے پہنچن عباس سرکار سجاد دے وین بلند بابا میں تیرا وڈا پوترا بابا جی معصوم دے حرف اے لوکاں وچ حکیم صاحب کوئی نہ کوئی حکمت پوشید ہے سرکار سجاد سوال کیتا بابا ساری جگیر اکبر دے نامے بابا میں تیری پگ دا وارث ہاں میرے نام کچھ نہیں حسین نہیں بولے علی اگے ود کے سجاد دی اکھاں تے بوسا دتا اے تے رو کے دے نہ رو جگیر لینی آ کربلا دی جگیر اکبر دے نام اے شام ساری تیری او بھی شیعہ جیسا ہائی نہیں کیتی او تیریاں دیاں تے پردے سلامت میں بسم اللہ کربلا ساری اکبر دے نام اے شام ساری سجاد تیرے 12 مربع میل دا علاقہ حسین خرید کر کے علی اکبر دے نامے لکھوایا ہے کدی منبر تے فضول گل کرن دا میں عادی نہیں چونکہ میرے مضمون نال اس جملے دی باوجی بڑی لنک اور بڑی نسبت آئی جڑے بندے ماتم کرنا چاہندے ہو دا محرم آ گئی دوپہر دا ویلا ہو گیا ایک روایت دے مطابق ہاشمی جواناں دی ابتدا سائیں رقیہ دے ویڑے چ ہوئی بعض علماء لکھے جو ہاشمی جوانہ دی ابتدا جناب علی اکبر تو ہوئی جن علماء لکھے نا جو ہاشمی جوانہ دی ابتدا نوجوان بھائی جناب رقیہ دے ویڑے تو ہوئی چونکہ سائیں رقیہ دے 6 بچڑے آنے دو زندان چن جڑے سال دے بعد شہید ہوئے جڑے ذاکر کر لوگ بیٹھے ہو میں بسم اللہ محمد تے ابراہیم دو بچڑے طاہر تے طیب شام غریباں دی رات نکھڑ گئے جنہ کو لبدیاں میری سین بیگان ملک چا دفن بے دو بچڑے میری سائیں رقیہ دے ماں میں حسین تو قربان ہو یعنی کربلا دے شدائش بھی جناب مسلم دی جوڑی موجود
جدہ جناب مسلم دے پتر شہید ہوئے نا ایک قاسم دی آواز ہوندی ہن میں میدان وچ تھکنا نہیں جڑے مکھانی بن گئے اکبر دی آواز ہوندی قاسم ویر تو نہیں ہن میں میدان وچ عباس سامنے آ کر میں تیرو کیا دن اکبر تیرے ونجن دے نال میرے امام دی اکھی دا نور مک ویسی میں غازی جو موجود ہاں مینوں اجازت دیو میں موت دے پاس ویندا ہاں انج چاچے دے قدماں تے ہتھ لا کے اکبر انہاں تے رو کے تے چاچا تواڈی ونجن دے نال میرے باب حسین دی کمر دا زور ٹٹ ویسی تو سام جوان نہیں تو ساو عباس ہو جڑے آسرے تے بتول دیاں دیاں چالیاں کرن دا دروازہ بند کر کے ٹڑیاں نے مینوں ونجن دیو میرے ونجن دے نال تھوڑا نقصان ہے فقط میرے باب دی اکھیں دا نور مکدا ہے دما جواناں دے درمیان 13 سالاں دا سید آیا تے رو کے آدے مینوں ونجن دیو میرے ونجن نال نہ کہیں دی اکھیں دا نور مکسی تھکنا نہیں بھائی تھکنا نہیں جڑے نوجوان ماتمی بن کے آیو نہ کہیں دی کمر دا زور ترٹسی میں جو یتیم ہاں میرے ونجن نال کہیں دا کوئی نقصان نہ ہوسی باوے سن شاہ جی منبر دی عزت دی قسم لفظ یتیم قاسم نے لباں تے آیا حسین پہلی واری سڑایا ہائے غریبی عباس دی زندگی اے جداں سڑایا نا حسین غریبی لفظ غریبی حسین دے لباں تے آیا اے تڑپ گئی خیمے زہرا دی دی بی بی اری اما فضا ونج پتہ کر عباس دی زندگی چ غریب کیوں ودا سڑیندا اے میں بسم اللہ کراں اس ویلے ملکہ زنجبار گھوڑے دے سمما نو چیخ دے ہویا اوتھے آئی تے حسین مٹیاں تے بیٹھیا اے حق المار کے نات کے قرآن تنوں تفسیر قرآن خیمے چ یاد کیتا ہے جڑے ادب تے خائے کرن دے آدیو او باہلے قدم چا کے امام لتھا ہویا اکھی پیاں وستیاں داڑی گنوے چ بسی ہوئی ہے بین دے خیمے چ قدم رکھا نے ہیں حسین عباس بھی جیندا ہے پھر روندا کیوں ہے غریب کیوں سڑائے اما دی جائی اکبر دا میں منڑنا ہے عباس دا میں منڑنا ہے قاسم دا میرے منڑن نال کہن دا کوئی نقصان نہیں میں یتیم ہاں قاسم یتیم سڑاوے اس تو وڈی غربت کیڑی ہے میری سین فرمایا پریشان نہ ہو میں ہاں مشکل کشا دی دی ہن تیاری کری ہن تھکی نہیں میں بسم اللہ کلا تیرے تے بن گئی ہے مشکل میں تیری مشکل کشائی کرے نہیں ہے قاسم ہے ویر حسن دی شبی اکبر ہے بابے نان محمد دی شبی عباس کے بابے علی دی شبی ان ترواں شبیاں نو اپنے کول رکھتے اما دی جائی میدان دے پاسے کن ٹورا او باہلے قدم چائے میری سین اپنے خیمے چاک سڈ ماری اونو محمد واہ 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 کیا بات ہے جی کربلا دا ماحول ہے مکھانے بھائی مکھانے میں بسم اللہ کلا ہر بندے تے واجب ہے ہاں جے واسطے چ نہیں ہائے ضرور کرے بی بی سڈ مار کر دی اونو محمد جی اماں موت دی تیاری کرو ماں دے قدماں تے بوسہ دے کے اندے اماں اتنی دل لا چھڑی جائی اسا تے اد رات تے تیار بیٹھے ہن جے نہ ہائے گی تے تھوڑی نسل آباد استقلال ویکھے شہزادے آدا انج ماں دے قدماں تے تلا کے اماں ونجئے نہیں میرا لال میرا دل چاہدا میں فوجی بنا کے تو میں بسم اللہ کراں پٹی سلطانیاں 17 شہر بھائی میرے سامنے آ گئی ہیں بسم اللہ دا ثواب ہوے جدا کدے اونوں محمد پڑھ دے ہیں میں اپنے بزرگاں کول سنا ہے ان تما شہزادے نوں قریب بلا کے تبرکات والا صندوق کھول لائیں چھوٹے چھوٹے پجامے پوائیں صدقہ تھی ماں صدقہ تھی ماں فوجی بنا کے ٹورا میڈی سین میں بسم اللہ کراں ایک دی زندگی 11 سال ایک دی زندگی بابا جی 9 سال وڈے دا نام آونے چھوٹے دا نام محمد ہے جتنی ہائے کر سکدے اتنی ضرور کرے چھوٹے چھوٹے کڑتے پوائے ابا کبا پوائیے او میں بسم اللہ کراں میری سائن نے امامے والا کپڑا چایا ہے سجا لڑ علی دی دین لمبا رکھا ہے کھبا لڑ عباس دی مرشدادی نے چھوٹا رکھا ہے منظر میں بنانے ماتم تیری قسمت ہے میرا دل چاہندا بابا جی کوئی عذر باقی نہ رہے ہر مومن ہائے کرے ہر مومن سینہ زنی کرے انج آون دے سر تے سجا لڑ لمبا رکھے زہرا دی جائی پہلا پیج ولایا پڑھیا بسم اللہ الرحمن الرحیم دوسرا پیج ولایا آیا تطہیرا دی تلاوت کیتی انج نہیں سر دا پرسا ہر ماتمی پڑھ سی تیسرا پیج ولایا آیا یاسین پڑھیے مر گیا وا جملہ میں نہ پڑھا کھبے پاسے لڑ چا کے بتول دی ٹھوری دے تھلوں ولایا ہے ہن زہرا دی دین او پڑھن دی لوڑ نہیں پئی پاسے تو آواز آئی ہے انا للہ و انا الیہ ہاتھ پکڑو بابا جی دے ہاتھ پکڑو میری سین سجے ڈٹھا ہے شاید بھائی ود کھپے ڈٹھا ہے حقل مار گیا نے کون ہے موت دی آیتا پڑھن والی بی بی رو کے دی زینب مینوں سنجان میں تیری دکھے پاس علی ماں زہرا زینب نانیاں نو نواسے داڑے پیارے اوندے او پوتریا نال دو ترے زیادہ پیارے ہو گئے نا میرے لال ماں دے پاسے پہ واہ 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 بتول دیاں دیاں
بھائی کربلا دا ماحول ہے تواڑی عقیدت تو صدقہ تھی ساؤنڈ والا بھائی مدد فرمیسو آواز ودیسو آواز ودیسو آواز گھٹ نہ ہوے غربت اے انہاں محمد دی قسم موت والے کپڑے پوا کے جڑے بندے نہیں شامل ہوئے تواں پتراں نو میں بسم اللہ کراں میں ہزار دفعہ آکھا جے شامل ہو گیو سید میری ڈیوٹی جو ائی انج لڑ سجا حسین بیڑ لمبا رکھا ہے جماعتم کریں دیو میں لکھ دفعہ اشارہ کراں سجا لڑ میری سائیں لمبا رکھا ہے سجے لڑ دے نال پہلا پیچ ملایا بسم اللہ الرحمن الرحیم دوجا پیچ ملایا اے تہیرا دی تلاوت کیتی نوجوان ماتمیوں تیسرا پیش ملایا سورہ یاسین پڑھی ہن مرنا ویسو کھبے پاس والا لڑ چا کے بی بی نہیں بولی سجے پاس وانا انا للہ و انا الیک راجعون بی بی ادی کون غریب تے منت لاوے نالی ہولے ہولے وینا دا مینوں سنجان میں تیری ماں زہرا جاگ او میں بسم اللہ کرا نانی انو نواز سے ڈاڑے پیارے ہوں دے میں ہزار دفعہ کہا انہا نلہ و انہا لے ہاؤس لے نائے پہاڑ سے ہی کھلوتا مصیبت آ جتھے میری نظر میں تنو لے جاؤں اوکھے موڑ دیا گیا کفن پوا کے نا پتران جنہاں نو سمجھ نہیں آئی ماؤ تالے کپڑے پوا کے تا تل اندر نوجوانو جیندیاں دنی ولی دی مویاں دی ولی دی میں بسم اللہ کرا کوئی گھر موت تو خالی نہیں حکیم صاحب کفن پوا کے نہ جوڑی نوڑی میری سینٹ اور پئی سجے آونے کھبے محمد درمیان اچ بتول دی چادر دی وارس ہے میری سینٹ اپنے خیمے اچ حسین دے خیمے اچ قدم رکھا ہے علی دی دی دے قدمہ دی آخر نفاس اپنے کنہ تے محسوس کی تھی اشارہ کر کے آدھنے اکبر دا بابا اووے خلی دی دی سارا ویڑا ہی لے کے آ گیا واہ بھائی واہ بڑا امیر یو بندہ جسو ہن بھی ہائی نہیں کی تھی او ویک بطول دی چادر دی وارسا سارا ویڑا ہی لے کے آ گئی علی دیاں دیاں تیرے حق کے چراغ میں بسم اللہ کرا زہرا دیاں راضی ہوے میری سینوں بالے قدم چاہے نقشہ جمایا جنہ بندے گھر منجر تے رونا میری سینوں بالے قدم چاہے این بیرا دے سامنے کھلے حسین جی اما دی جائی تیرے کول ترے شبیاں اکبر ہے نانی دی شبی عباس کے باب علی دی شبی قاسم ہے ویر حسن دی شبی انہ ترواں نو کول رکھ لے اما دی جائی ماؤ دے پاسے کینو ٹھورا انج جوڑی نو کے ودا کے رونی تے رو کے دی اج وچ بازار سقیفے دے پہلے بہن دا مال ازما چا تیری نسل دے شامی دشمن ہیں تو اپنے پتر بچا بی بی ادی مکروز کا سال 18 دی اج بہن تو قرض چوا چا میرے گھر دا ترکا حاضر ہے اکبر دے ایواز تھک پیو تھکنا نہیں چونکہ جوڑی دا مصائب ہے تھکنا نہیں میں بسم اللہ کر نا میں پڑھتا تھک سا نفس وین کریں دے تھک سو اے جملہ مخدوم آکھا ہے ذرا اس لئے میں سطر سنو نہ بول گیا بابا جی نہ تھک گیا ماتم کرے سو اگر میں جملہ توڑے زینہ دنکش کر لیا شاید بھائی ممبر دی عزتی قسم حسین بین دی گل سنی عباس کھلوتا ہی تیسرے قدم جڑے بندے غازی دے مزاج تو واقف ہو ذرا منو سوچ کی دسو عباس دی حالت کیڑی ہو سو سارے ماتمی شامل نہیں ہوئے میرے نال میں بسم اللہ کروں کوئی شریف بیرا اپنے گھر دی لوٹی برداشت کر سکدا ہے بہن دے ویڑے دی لوٹی اونا برداشت نہیں کریندا بہن زینب جی ہوے بیرا عباس یا ہوے ہن رونے ہو بھائی میں بسم اللہ کراں جویں حق ائی انج عباس کم دے ہتھ نال ہتھ جوڑے علی دی ساری زندگی 32 سالاں وچ تیرے کول منگیا کچھ نہیں مخدومہ ام البنین دا بچڑا تیری ماں دی دعا دا اثر جمایا زہرا دی جائی میری وفا دی توہین میں موجود ہوں واہ بھائی واہ جنا ہائے کی دی تے بتول دی دی دے بچڑے میدان وچ منجن حد مک گئی ہے غربت دی میری سینہ دی عباس میں تیری قدر شناسی دی قدر کریں دیاں غازی جے میں فوجی بنا کے تیری زندگی وچ ڈوراں پھر تیری وفا دی توہین ہے عباس منو ماں دی چادر دی قسم ہے میں فوجی بنا کے نہیں منو نانے دا فرمان یاد ہے میرے نانے دی حدیث برامت مشکل بن جے بہنی صدقہ دے او میرے عباس تو مشکل بن گئی میرے حسین تو مشکل بن گئی ایک تیرا صدقہ ہے ایک حسین دا صدقہ
واہ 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 ہن سونی آئے بے کربلا دا منظر میں بسم اللہ کر مالک تہاڈے وین قبول فرماوے علی دیاں دیاں راضی ہو ایک تیرا صدقہ ہے ایک حسین دے سر دا صدقہ ہے عباس میری جوڑی نو زین تے چڑھا بس وین کر رہے ہیں حکیم صاحب طریقہ دی عباس رونی ہوئی اکھاں دے نال آن دے قریب آیا ہے این چاکنا شہزادے نے سید زین تے بٹھایا ہے کوئی جملے ہوندے نے جڑے صرف سناون نال تعلق نہیں رکھدے ویکھن نال تعلق رکھدے بابا جی توجہ رکھو انج وڈے منیجے نو چاکنا زین تے بٹھایا ہے عباس دی چیخ نکل گئی کیوں رونا شیر خدا دا بچڑا مینو ممبر دی عزت دی قسم ہے عباس آ دین جڑا میں آون نو چا کے زین تے بٹھایا ہے آون دے پائر رکابے چ نہ ہن پہنچ کار ماتم بتول دیاں دیاں دا میں بسم اللہ کرا بابا جی حوصلے نال میں بسم اللہ کرا ہاتھ پکڑو جی ہاتھ پکڑو جے آون دے پائر رکابے چ نہ ہن پہنچ دے تے محمد دے کتھے رکھ میں بسم اللہ کر عباس نے رکابہ نے تسمے تروڑ کے گنڈ چا دتی ہے رکابہ نو چا کے ہن 70 سمجھائے اونوں محمد دے پیر رکابہ وچ رکھے نہیں پھسائے واہ بھائی واہ واہ بھائی واہ علی دیاں دیاں راضی رکھے نہیں بنے جیاں دے پیر پھسائے جوڑی زین تے سوار ہوئی میری سائن دی آواز نہیں اللہ دی حوالے اونوں محمد گوڑے دیاں واگاں چاہیاں میرا دل چاہنا میں شہزادیاں دی جنگ دا ایک حملہ سناواں جے تھکنے میں گئے جے ماتم دی تیاری کر دیو میری سائن دی جوڑی تیسرے قدم تے پہنچی تمہید دی آخری سطر سڈ ماری اونو محمد واپس والا اما موت دے پاسے نہیں منجنا منجنا ضرور ہے مالک فرمان یاد رکھے سجے اون دا گوڑا کھبے محمد دا گوڑا درمیان وچ ماں دی چادر دی وارث ہے اینج آون دی گردن جکا کے محمد دا سر جکا کے ایک بوسا آون دے چہرے تے تھکینا ماتمی بن کے آیا میں بسم اللہ کرا بابا جی تہاڈی سیادت دی قسم ہے ایک بوسا محمد دے چہرے تے ہن کوئی بندہ میرے تے سوال کرے صدقہ جو بنا چھوڑائی وا چمیا کیوں ہے سو میری سینہ دی اونو محمد اے میرا بوسا نہیں آئیو میرے اللہ میں بسم اللہ کرا اے میرا بوسا نہیں میرا بوسا فقط علی اکبر خان ہے آئیو میرے اللہ میں بسم اللہ کرا میرا لال متا سمجھو ساڈی ماں پہ چم دیئے لال میرے حصے دا بوسا نہیں توڑیاں بہناں دے حصے دے بوسے ن جدا 28 دی دیگر آئی مدینے دا شہر آئی رو رو کے آندیاں نے مجدا موت دے پاسے ڈردے ہوئے ایک واری ساڈے بیراواں دے رخسار چم چھوڑے آنکھیں نکلیاں بہناں دا آخری سلام واہ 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 مکھانے بھائی مکھانے کیا بات ہے میں بسم اللہ کر بتول دی اتنی راضی ہوے موگی جی میری پڑھائی بس وین کر رہے ہیں بابا جی میری سین سن ماری چار گلا مادیاں یاد رکھا ہے بالخصوص جڑے ہلکے تے مور لے ماتم میرے سامنے بیٹھے تھکے ضرور ہو لیکن ہائے تواڈے واسطے چ ہنج واسطے چ نہیں اول تو لے کے اخر تک ہر بندہ ہائے کرے اس جملے تے چار گلا میری سین فرمائیاں یاد رکھا ہے چار گلا بھلائے نہ چار فرمان ماں دے یاد رکھا ہے اون وٹائی محمد چھوٹائی اون دی آواز نے اما حکم دیو میڈا لال جتنی جنگ کرنی ہے میدان اچ کرنی ہے فرات دے کنارے تے نہیں کرنی تھک نہیں نا ماتمی بن کے متا کوئی مسلمان ہے جنا کے ترے دہاڑیاں دے تسیاں پانی دی خاطر دریا دی کدی تے لتھے میڈا لال دوسری گل نانیاں نو نواسے بڑے پیارے ہیں پوتریاں نال دوترے زیادہ پیارے ہوندے نے بیگانی امانت جو ہوندی ہے میں بسم اللہ کراں جنہ گھر وچ اولاد موجود ہے نانیاں نو نواسے بڑے پیارے ہوندے نے مینڈا لال چونکہ تسی مامے دے مشن تے آئے ہوئے ہو اس واسطے تہاڈی نانی نو تہاڈے نال ہور بھی زیادہ پیار ہے تھوڑی دیر دے بعد تسا جام شہادت نوش کرنا ہے تسا جنت دے دروازے تے وجنا ہے تہاڈی نانی کوثر دا جام چا کے کھلوتی ہو سی جدا نانی آکھے نا میرے لال پانی پیو نانی دے قدماں تے بوسہ دے کے آکھے نانی ناراض نہ ہوئے اچھا پانی نہ پیسا آجا حسین دی سکینہ تسیے اجا اصغر تسائے جتنی دیر تک سردار زادے نہ پیس واہ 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 بتول دیاں دیاں تیسرا ماں دا پیغام جڑے بندے گھر ونجن دے بابا جی ماتم کرنا ہے تیسرا ماں دا پیغام بھلنا نہیں اما کیڑا میڈا لال منت لاوے تہاڈا ماما فجر تو لائے کے لاشاں چاچا تھک پیا ہے جتھا لہ پو نا بامے کو بلایا ہے نا
تاکہ تہاڈی لاش مامے کو چاون دی لوڑ نہ پے اٹھائی سام ون جائے اگلا جملہ ہے میں بٹھا چوک پڑھیا 6 محرم مغل پورا پڑھیا کو پڑھن دی بابا جی لوڑ ہی نہیں پئی نہیں چاندا جو ہر بندہ سر دا ماتم کرے جویں جویں معرفت دا معیار بلندے جویں جویں ہائے کرن تے دل آوے کر لوے لیکن ہر بندہ ہائے ضرور کرے ہن میری سین محمد تو نہیں دٹھا چونکہ چھوٹا ہائی انج آون نو قریب کر کے نا بابا جی حکیم صاحب رنی ہے تے رو کے دی آون بچڑا ساریاں گلاں بھول جائے ایک گل نہ بھولے اما حکم دیو میڈا لال 12 مربع میل ہے اکبر دی جگیر کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں جڑے کربلا دے زائرین میرے سامنے بیٹھے ہو میں نتیجہ دے رہا ہوں تمہید اس میں جملہ کہ بی بی رو کے لیے 12 مربع میل ہے تیرے ویر اکبر دی جگیر آن محمد چھوٹا ہے جتھے لوے لہ پوے ایدے نال گلا کوئی نہیں تو ہے میرا وڈا پوتر ماں دا فرمان یاد رکھی ماں دی آخری منت آئی اکبر دی جگیر دے بننے تو وہاں باہر جانے او متا تیرا ماما اے جنا آکھے میری بہن تاریخ ہزار دے کے اپنے پتراں دیاں قبراں بنا لیا ہے واہ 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 بلا وے یار بتول دیاں جائیاں راضی ہو وین جڑے کربلا دے زائرین بیٹھے ہاتھ چ کربلا دے زائرین سا بزرگو میری گل دی گواہی دے رہے اج بھی بھائی جان میں بسم اللہ کر رہا ہوں محمد دین علی دا صدقہ عالی حسین اتنا رزق عطا کر جو تیرے ویر دی قبر دی زیارت مشرف ہوے آنو محمد دی زری دا ونج بو سڑے میں بسم اللہ کر رہا بتول دی جائیاں تہاڈی دعا قبول فرماویں جڑے زائرین بیٹھے شاید میں گواہی دسو اج بھی کربلا اچ بس دا ادھے گھنٹے دا سفر کے جناب آون دی قبر دا ادھے گھنٹے دا سفر کے انج ماں نال کیتا ہویا ساری وعدہ پورا کیتا اکبر دی جگیر دے بننے تو ونج باہر باہر میں بسم اللہ کرا سونی ہائی گی آنو محمد گوڑے دیا واگا چاہیاں شہزادے میدان دے پاسے ٹر پے پہلے خیمے دے سامنے آئے نی اما سڑا آخری سلام اے خیمہ کہندا اے عباس دے حصے دی بہن دا بی بی رو کیا دی میرا وس جو کو نہیں لگدا میرا وس لگیا میں تانوں موت دے پاسے نہ ونجاں شاید بھائی دوسرا خیمہ کہندا اے علی دی بے اولاد بچڑی دا حکل مار کے آنے ماسی سڑا آخری سلام بی بی آدھی میرے لال رمان دیا یا جا میری جولی چپتر ہو ویا میں تو نماؤ دے پاسے نمجن دے آن دی آواز ہوں دی اما ایو جے دکھے وائن نہ کرو میرا وعدہ ہو گیا میں میدان چونج کے آکسا لوگوں میری ماں دا نام ام کلثوم لوگوں میں غازی دا بنے جا میں علی دا نواسا پر میری ماں دا نام زینب نہیں میری ماں دا نام ام کلثوم واہ بھائی واہ بھائی واہ تیاری کری ہر مومنٹ واجب آئے کریں داوے غربت حسین دی قسمیوں نو محمد تیسری واری گھوڑے دیا شہید بھائی واہ کا چاہیے پسرے سا دیا آجوں نے یہ کیڑا بہادر جڑا جوڑی دا سر لیا ہے اس علا کے آلیو پہلا دستا دس ہزار دائی جیسا حملہ کی تھا یوں نو محمد ایڈی سونی جنگی دیا ہر کوئی پچھا ہٹ گیا ہے حکل مار گیا نے آم نہیں نہ دے نان کئی ہاشمی ہے نہ دے داد کئی ہاشمی ہے تو سا جان دے نہیں جعفر تیار دے پوترے نلی بادشاہ دے نواسے نے غازی دے لائک شکر دے نے حسین تے حسن دے بنے دے جتنی جلدی ہو سکتا ہے دوا بیرا ماں کزین تو لاؤ نہیں تے فوج امر ویسی غربت ہے انو محمد دی قسمے ادھے گھنٹے دی جنگ دے بعد آؤں دا سجا پاسا زخمی ہویا ہے محمد دا کھپا پاسا زخمی ہویا ہے حکل مار گیا نے محمد بیرا ہونا اپنے گوڑے دی پوزیشن تبدیل کریں دیا تو سجی آواز میں کھپے ہوئے دا آج مسلمانہ کڑس یہ سڑا ماما حسین غریب تا کوئی نہیں اندے بنے جے میدان چنال واہ بھائی واہ سلام آپ یوں نہ ڈانا نصیب ہاتھ پکڑو اسے بچے دے اے مجلس کربلا تو گھٹ نہیں میں بسم اللہ کرا جڑے ماتمی عزدار بن کے آئے ہو نارو علی علی مر گیا ہوا جملہ میں نہ پڑا جڑے والے پوزیشن تبدیل ہوئی ہے حال تبدیل ہوئی ہے ہن محمد دا کھپا پاسا زخمی ہویا ہے ہن دا سجا پاسا زخمی ہویا ہے محمد بن اشس دی آواز ہوندی ہے جتنی دیر دواں بیراواں دے گھوڑے کٹھے راسن انہاں تو زین نہ چھڑسی جلدی کرو دواں بیراواں دے
دوڑے ایک بیٹو جدا کرو انس بن مالک نے نیزا چھا کے دواں بیراواں دے گھوڑیاں دے درمیان چھ مارا ہے اے سالا کیا لیون دا گھوڑا سجے ٹر گیا ہے محمد دا گھوڑا کھبے ٹر گیا ہے مکدی اے میرے حصے دی مجلس جڑے بندے سر دا ماتم کرنا چاہندے ہو عزت علی مقتل شاید بھائی اتنا جملہ ملیا ہے محمد زین تو لتھا ہے حقل مار کے ادا یما میرا آخری سلام ہوئے اے زینب سائن دے چھوٹے پتر دا وینے سوال کرو آن زین تو لتھائے تے آن کینو بولایا ہے منو ممبر دی زدی قسمے آن نہ ماں منو بولایا ہے نہ ماں نو بولایا ہے جلدی نہ کرے جتنی دیر میں اکسا اتنی دیر نہ گنا سو غربت آن محمد دی قسمے آن نہ ماں منو بولایا ہے نہ ماں نو بولایا ہے اے سالا کے آلیو لکھا تا میدان کربلا اے چے جڑے کربلا دے زہرین میرے سامنے بیٹھے ہو آنو محمد دی جک لانا میں پڑھدا پیا محمد لکھا لتھا ہے میدان چلتھا ہے لیکن آن لکھا کربلا دے میدان چے قبر بننے دے بہرو بنی ہے کربلا دی جگیر تو لے کے اکبر دی جگیر دے بننے تھائیں آن دے دووے پائر رکھا بائیں چھائیں او نار والی آلیو کیولے سر زمین دے لگدا آئی کیولے گھوڑے دی گھوڑی دے نال لگدا آئی حقل مار کے آدھائی سین زہرا او نواسیاں دی نوکری قبول فرماوے او نانی زہرا ساڑا آخری سلام واہ بھائی واہ واہ بھائی واہ بتول دیاں دیاں راضی ہوویں بسم اللہ کرا تھکو نہیں جڑے موکانی بن کے اے سلا کیا لے جوڑی زین تو لے پئیے اکبر دا بابا کمر نے وا گیا ہے پگ دے پیچ کھول کے شاید بھائی گل چ پے گئے نا حسین تلیاں ٹھے کے اٹھے نا علی دی آواز اوندی اے کن پیا وے نے آواز آندا تیری جوڑی لے گئی اے چھاون پیا وے نا جوڑی دے چھاون دا نام آیا ہے زہرا دی پھر آدھے گالے چبائیں پھائیں آئے نا اچھا مین کر گیا دیئے اکیلا شاں چاں چاں آیا تھا کا پیا ہے وہ نائے تکلیف اٹھا دو او جتا جان پہ ہے نا او تھا سام پوسنا میرے کیتے وقت بچا دو دن یا کری رہ گیا سردہ ماتم دین یا گری رہ گیا او تیڑی زندگی داو میں تو سوڑا موچم واتو بی بی آدھیے تیہ کو سونجنے اچھا لیو جنازے ممبر دے قریب لیو جنازے ممبر دے قریب میں گوہن کا جی بابا میں نو کھرا اکیلا شاہ چاہ چاہ آئیو تھا کبھی آئے وہ نہ یہ تکلیف اٹھا دو رو رو کے ودیا لیے دین یا غری رہ گیا اچھا میں کر رہا بسم اللہ کرا سردہ ماتم کرو میں گوہن کرا حضرات علی دے نواسے آدھا جنازہ تیارے زینب دی جوڑی دے جنازہ تیارے آؤ جس جنازہ سری کو امنا ہوئے آج سیدہ نے آدھے جوڑی دے جنازہ پیٹھی دے بسم اللہ کرا رو رو کے ودیا دیا کے لاشا چا چا آئیو تھا کبھی آگے بھولا یہ تکلیمی اٹھا دو بابا جی سر ماتم کریں دیو چھوٹے بنے جی رلا سچا کے گنا ہے نا اینجا بین دے گالے سے میرے امام بھائی بھائی ہے نا اچھا بین کر کے آدھنے گال اللہ ہم سی رمو سابر کو وہ حجر نے سلطان عرب دا سید آدھے تے کو یاد آہے میں بھائی والا بھر با تیرا پوسیا حصہ یاد دا ہو میں بچوں میں اچھا سردہ پرسا پڑھو میں نوہ پڑھ دا حقل مار کیا میں تیرے آرے بج کے گوڑے ہندے بدن دے توڑ کے چوڑے اچھا
اچھا سردا ماتم کرا بی بی ادی پیج جو جوڑی آئی آواز دے ویراں نے کلا سکے نہ آیا میرے یار دا جنازہ کے تھگی لائے حسین او کیا دے تیرے گل لا کے علی آنے